کرنے دا ثواب عطا فرماندے۔ آپ پڑھو۔ سونے نبی نے شاہ فرمایا جڑا ایک مرتبہ سورہ یاسین پڑھے اللہ 10 قرآن پاک ختم کرنے دا ثواب عطا فرماندے۔ اور اگے سن لو مسئلہ۔ سونے نبی نے شاہ فرمایا جڑا آدمی جمعے والے دن اپنے والدین دی قبر دی زیارت کردا، جمعے دا دن آیا قبرستان گیا، جا کے قبر دی زیارت کی تھی، آ قبر میرے والد محترم دی، آ قبر میری والدہ محترمہ دی، اور کچھ نہیں کیتا، صرف قبر دی زیارت کی تھی۔ سونے نبی نے شاہ فرمایا جیڑا جمعے والے دن اپنے والدین دی قبر دی زیارت کردا اللہ اس نوں مقبول حج دا ثواب عطا فرما دے۔ اور جنوں دے اللہ توفیق تے جیڑا جمعے والے دن اپنے والدین دی قبر اتے جا کے سورہ یاسین دی تلاوت کردا، جمعے دا دن آیا قبرستان گیا، والدین دی قبر تے جا کے سورہ یاسین دی تلاوت کی تھی۔ کٹے دا گوشت زردہ دینا آسان ہے، جمعے والے دن والدین دی قبر تے جا کے سورہ یاسین پڑھنا مشکل ہے۔ ہمایا جڑا جمعے والے دن والدین دی قبر اتے جا کے سورہ یاسین دی تلاوت کردا، ہمایا اللہ رب العزت ہر حرف دے بدلے او دے والدین دا جنت اندر ایک درجہ بلند فرما دے۔ کامن کرنے والے او سانے چھوڑ دیتے، بڑھڑا بابا فوت ہو گیا، سرے تے باں رکھ لینی، چاچا مینوں کدے کول چھڈ کے جاندا پیا، بھئی چاچے بھی تے زندگی گزاری، سرے تے باں رکھ کے رونا آسان، کٹے دا گوشت زردہ دینا آسان، لیکن جمعے والے دن والدین دی قبر اتے جا کے سورہ یاسین دی تلاوت کرنا مشکل ہے۔ اور تسا پتہ کی آکھنا؟ آکھنا مولینا مسئلے تے صحیح کیتے، لیکن ہیں تے بابی۔ بھائی میں وابی نہیں، وابی تے تسی ہو۔ میں تے کہہ رہا جمعے والے دن جاؤ، والدین دی قبر دی زیارت کرو، سورہ یاسین پڑھو، قرآن پاک پڑھو، صدقے خیرات کر کے ثواب پہنچاؤ۔ وابی میں تے نہیں، جڑا عمل نہیں کرنا وابی تے او پڑھ۔ صدقے خیرات دا سن لیو، صدقے خیرات کرنے دا کتنا بڑا فائدہ۔ روز دے اندر نہ میں 2 حدیثاں پڑھیاں، جتنے بھی کدی موقع ملے میں اے حدیثاں ضرور سنانا، تسی بھی سن لیو۔ قربانی دا موقع ہوندا تے جانور اسی لوگ ذبح کرنے، سونے نبی نے شاہ فرمایا ایک جانور دے سامنے دوسرا جانور ذبح نہ کریا، اے منع۔ جانور ذبح کرنا دوسری جگہ تھی، زندے جانور دے سامنے جانور ذبح نہ کرو۔ اللہ نے اس جانور دے اندر عقل شعور رکھیا، وہ سارا کوئی دیکھ لیا۔ ایک آدمی اس نے گاں دا بچہ گاں دے سامنے ذبح کیتا، خدا دا کرنا اس گاں نے پتہ نہیں کیڑی اللہ دے دربار چ دعا کی تھی، جس ویلے ذبح کر کے انہیں بازو سیدھا کیتا، او دا بازو لکڑ دی طرح آکڑ گیا۔ اس گاں دی دعا بھی اللہ نے ایسی قبول کر لی۔ تھوڑے دن گزرے، اے بندہ جا رہا، رستے تے دیکھیا بھی آ چڑیا دے چھوٹے چھوٹے بچے نہ زمین اتے پے، او چڑی تے چڑیا اور چوں چوں پہ کردے نے اٹھاؤن دی کوشش کردے نے، انہوں تو نہیں اٹھائے جاندے۔ اس نے اٹھا کے نہ انہاں بچیاں نوں انہاں دے گھونسلے اندر رکھیا، جدو گھونسلے اندر رکھ کے اس نے بازو تھلے کیتا،
وہ دا بازو اللہ نے بالکل ٹھیک صحیح سلامت کر دیتا. ایک آدمی دی عادت کہ وہ چڑیاں دے چھوٹے چھوٹے بچے اس نے گھونسلے چوں کڈنے تے ذبح کر کے پکا کے کھا چھڑنے. انہاں چڑیاں نے اللہ دے دربار اندر دعا کی تھی کہ یا اللہ عجیب تو ماشا ساڈے چھوٹے چھوٹے بچے اٹھا کے لے جاندا ذبح کر کے کھا چھڑدا. یا اللہ اس بندے نو منع کر. اللہ پاک نے چڑیاں نال وعدہ کیتا بھی اگر ہون آیا نا اے کام کرنے واسطے میں رب دا تواڈے نال وعدہ بھی اے بندہ زندہ واپس نہیں جائے گا. میں رب اے دے اتے موت تاری کراں. تھوڑے دن گزرے اے آدمی پھر آیا. پھر اس نے آن کے او بچے گھونسلے چوں کڈے گھونسلے چوں بچے کٹ کے لے گیا. چڑیاں نے پھر اللہ دے دربار اندر التجا کی تھی بھی یا اللہ تیرا تے وعدہ ساڈے نال کہ ہون آیا تے بچ کے نہیں جاندا. او آیا بچے کٹ کے لے گیا بالکل صحیح سلامت. انہوں کوئی تکلیف نہیں پہنچی. اللہ رب العزت نے جواب دیتا. اللہ نے فرمایا اے چڑیا اے میرا بندہ جدوں سویرے گھروں چلیا اس کام واسطے اس نے چلن تو پہلے نہ تھوڑا جہا صدقہ کیتا اور صدقے دی برکت نال میں رب نے اس نو موت تو محفوظ کر لیا. جویں ایک آدمی نو سنگل دے نال جکڑ کے مضبوط کر کے جکڑ کے رکھ دیندے ہو آہستہ آہستہ پھر کھولو او دے جسم اندر سکون آندا. اسی طرح جیڑا آدمی صدقہ خیرات کردا اللہ دی زندگی دیاں مصیبتاں زندگی دیاں پریشانیاں بیماریاں مقدمے بازیاں تو اللہ اس نو محفوظ رکھدا. صدقہ خیرات کرو او دا ثواب اپنے مردیاں نو پہنچاؤ. اللہ رب العزت ثواب پہنچاندے نے. باقی سن لیو شریعت اندر اچھا کل شریف پڑھیا کرو. فرمایا جیڑا آدمی 200 مرتبہ کل شریف پڑھدا سویرے فجر دی نماز پڑھی اللہ توفیق دے قرآن پڑھیا کرو. فرمایا جیڑا آدمی 200 ایت ہر روز پابندی نال تلاوت کردا جس وقت فوت ہوندا جس قبرستان اندر جا کے دفن ہوندا فرمایا ایدی قبر دے ارد گرد والے 7 ایسے آدمی 7 پڑوسی اصل پڑوسی اے ہیں جنہاں کدی آپس اندر لڑائی جھگڑا نہیں کرنا اور مزے دی بات ہے کہ کدی ایک دوسرے اتے شفا نہیں کرنا. اصل پڑوسی اے ہیں. فرمایا 7 ایسے آدمی جنہاں اتے جہنم واجب ہو چکی ہوئے گی انہاں دی شفاعت کروا کے انہاں نو جنت اندر لے جائے گا. اللہ دے توفیق. 200 مرتبہ کل شریف پڑھیا کرو. فرمایا جڑا 200 مرتبہ کل شریف پڑھدا 66 قرآن پاک ختم کرنے دا ثواب. جدوں ایدی موت آندی 1,10,000 فرشتے ایدی نماز جنازہ اندر شرکت کر دے. کتنا بڑا جو ثواب. آپ پڑھو او دا ثواب اپنے مردیاں نو پہنچاؤ. اللہ رب العزت ثواب پہنچا دے. شریعت اندر ہے تعزیت. تعزیت دا معنی ہے تسلی دینا. بھائی مظہر صاحب اللہ نو پیارے ہو گئے انہاں دے بھائیاں نال لواحقین نال تعزیت کرو کہ تواڈے بھائی اللہ نو پیارے ہو گئے. اللہ اس نو جنت دے وے. اللہ توانو صبر دے وے. اے ہے تعزیت. اور شریعت اندر تعزیت ایک مرتبہ ہے بار بار نہیں. پہلے دن آیا جی فاتحہ پڑھو دوسرے دن آیا جی فاتحہ پڑھو تیسرے دن آیا جی فاتحہ پڑھو نہ. یہ سارے دے سارے ساڈے رواج ہیں. شریعت اندر تعزیت ایک مرتبہ ہے. ایک مرتبہ. سونے نبی نے شاہ فرمایا دیکھو ساری شریعت خشکی خوری نہیں کہ مسلمان بندہ فوت ہو جائے
تے پڑوسی ٹس تو بس نہ ہوئے، مسلمان بندہ فوت ہو جائے اسی ٹس تو بس نہ ہوئیے، ایدہ مطلب گدے اندر تے ساڑھے اندر کوئی فرق نہیں۔ مسلمان بندہ فوت ہو جائے او دی تعزیت کرو، اور تعزیت ایک مرتبہ کرو۔ فرمایا جڑا مسلمان دی تعزیت کردہ کل قیامت والے دن میدان معاشر دے اندر میرے رب اس نو سبز رنگ دی جنتی عزت والی چادر پہنان گے جڑا مسلمان دی تعزیت کردہ، اور تعزیت ایک مرتبہ ہے، بار بار نہیں۔ باقی میرے بھائی مظہر صاحب اللہ نو پیارے ہو گئے، دیکھ لو تسی کتنے بڑے حضرات اکٹھے ہوئے ہو، تشریف لائے ہو، نماز جنازے دے اندر کتنی بڑی مخلوق ہے۔ تقریباً 30 سال ہو گئے نے مینوں بھی جلیاں چ آندیاں، جنازے پڑھدے پڑھاؤندیاں۔ میرے علم دے مطابق یہ پہلا اتنا بڑا جنازہ میں جلہ مخدوم سے دیکھا کہ اتنے بڑے لوگ کثرت نال نماز جنازے اندر شریک ہوئے ہیں۔ اے ہوندی ہے اللہ دی طرفوں مقبولیت، جتنا آدمی دا تعلق اللہ دی ذات نال ہوندا، اللہ اس بندے دی محبت اپنی مخلوق دے دلاں اندر ڈال دیندے۔ دیکھو نا جتنے اسی آئے بیٹھے ہاں، یہ سارے مرنے والے دے رشتہ دار تھے نہیں، بھی سارے رشتہ دار ہیں، رشتہ دار بھی ہیں، دوسرے کتنے حضرات ہیں جڑے رشتہ دار نہیں، دینی نقطہ نظر نال بے حیثیت مسلمان ہون دی حیثیت نال سارے اس وقت اکٹھے ہوئے ہاں۔ ساڑھے اکٹھے ہون دا مقصد کہ مرنے والے دے لواحقین نال افسوس اور مرنے والے آدمی دے واسطے بخشش دی دعا۔ اصل دعا او ہوندی ہے جیڑی نہ غیبانہ طور سے کیتی جائے۔ ایک بزرگان تریوی چاک دے ماسٹر عبدالرشید صاحب فوت ہو گئے، ساڈے مخدوم نذیر احمد صاحب ابا جی ربینہ دے گھر والے فوت ہو گئے۔ گرمی دا موسم، حالانکہ بزرگ آدمی، زور دی نماز پڑھی میرے کو، میں کہا ساتھ جی تسی اس گرمی دے اندر کیویں آئے ہو؟ آکھن لگے مولوی صاحب کی دساں، میری مخدوم نذیر صاحب دے نال نہ دوستی سی، اور خدا دا کرنا بھی یہ ساری دوستی ساری زندگی ساڈے دونوں اندر ہی رہی ہے، ساڈے گھراں اندر داخل نہیں ہوئی۔ یعنی میری اولاد نو کوئی نہیں پتہ بھی ساڈے والد دا مخدوم صاحب نہ تعلق ہے، مخدوم صاحب دی اولاد نو بھی کوئی نہ پتہ کہ ساڈے والد صاحب دا فلاں آدمی نال تعلق ہے۔ مخدوم صاحب فوت ہو گئے، مینوں اج چلیا پتہ بھی او بھائی نظر محمد صاحب فوت ہو گئے۔ میں اپنے چاک تو چلیا، آن کے جلہ مخدوم گیا، اوتھے جا کے کسی بندے کو پوچھا بھئی مخدوم صاحب دی قبر کیڑی؟ انہاں دسیا جی آ قبر انہاں دی۔ فرمان لگے انہاں دی قبر اتے جا کے فاتحہ پڑھ کے چپ کر کے واپس آ گیا۔ اصل جڑی آ دعا ہوندی ہے، اللہ رب العزت ایسے بندے دی دعا نو قبول فرما دینا۔ اپنے گھراں اندر بیٹھ کے بھی دعا کیتی کرو، اپنے واسطے، والدین واسطے، دوست احباب واسطے، رشتہ داراں واسطے، تو باقی بھائی مظہر صاحب واسطے دعا فرماؤ۔ اللہ پاک ساڈے اس عزیز نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ بے حیثیت انسان ہون دے جتنیاں کمیاں کوتاہیاں سن، اللہ صاحب نو نیکیاں نال تبدیل فرمائے۔ اللہ قیامت والے دن سونے نبی دی شفاعت نصیب فرمائے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے حوض کوثر چوں پانی پینا نصیب فرمائے۔ ایک مرتبہ الحمد شریف پڑھ لیو، 3 مرتبہ قل شریف پڑھ کے بھائی مظہر صاحب اور دوسرے مسلمانوں دی روح نو اشارے ثواب کر دو۔
بچن بننی ایک مرتبہ الحمد شریف تین مرتبہ قل شریف درود پاک پڑھ لیو درود پڑھیا کرو کثرت نال پڑھیا کرو سونے نبی نے شاہ فرمایا جیڑا آدمی جیڑا آدمی 50 مرتبہ قل شریف پڑھدا کل قیامت والے دن میدان معاشر دے اندر میں اللہ دا رسول اس آدمی نال خود مسافہ کراں اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات اللہم ارحم للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات اللہم انا نسألک خیر ما سألک منہ عبدک ونبیک محمد صلی اللہ علیہ وسلم ونعوذ بک من شر ما استعاذک منہ عبدک ونبیک محمد صلی اللہ علیہ وسلم یا اللہ آج تک جتنے مسلمان فوت ہو چکے ہیں یا اللہ سب دی بخش فرما سب نو جنت الفردوس کے اندر اعلی مقام عطا فرما سب دے گناہاں نو نیکیاں نال تبدیل فرما سب دے گناہاں نو یا اللہ نیکیاں نال تبدیل فرما سب دیاں قبراں نو جنت دے باغاں چوں باغ بنا یا اللہ خصوصاً ساڈے پیارے بھائی مظہر صاحب یا اللہ فوت ہو کے تیرے پاس آ چکے ہیں یا اللہ سی اس دے لواحے کی تیرے دربار چ سفارشی بن کے آئے یا اللہ ساری سفارش نو قبول فرما یا اللہ تیرے سونے نبی نے شاہ فرمایا جس مسلمان دے جنازے اندر 3 صفحہ آدمی دیاں بن جاون یا اللہ تیرے سونے نبی نے شاہ فرمایا جس مسلمان دے جنازے اندر 40 آدمی شریک ہو جاون یا اللہ تیرے سونے نبی نے شاہ فرمایا جس مسلمان دی وفات دے بعد 4 آدمی او دے حق اندر اچھی گواہی دے دیون میں رب اس دی بخش فرما دینا یا اللہ سی کتنے بڑے لواحے کی تیرے دربار چ سفارشی بن کے آئے یا اللہ ساری سفارش نو قبول فرما یا اللہ اے ساڈے بھائی فوت ہون تو بعد تیرے مہمان ہیں یا اللہ ساڈے اس بھائی دی او مہمانی فرما جو تیری بادشاہی دے لے کے یا اللہ ساڈے اس بھائی نو جنت دے بہترین کھانیاں تو کھانے کھلا جنت دے بہترین پانیاں تو پانی پہلا اور جنت دے بہترین کپڑیاں تو کپڑے پہلا یا اللہ تیرے سونے نبی نے شاہ فرمایا قبر اندر منکر نکیر سوال و جواب کر دیں یا اللہ ساڈے اس بھائی دی قبر نو بھی جنت دے باغاں چوں باغ بنا یا اللہ تیری اس مخلوق دے اندر لکھاں انسان اس حال دے اندر دنیا تو چلے گئے کہ مرنے تو بعد انہاں دیاں قبراں دے نشان مٹ گئے انہاں دیاں نسلاں دے نشان مٹ گئے انہاں واسطے بخشش دی دعا کرنے والا کوئی نہیں یا اللہ سی انہاں نے بھی دعا کر دے یا اللہ انہاں نے بھی جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما یا اللہ ساڈے اس بھائی دی زندگی اندر جتنیاں برکتاں جتنیاں خیراں جتنیاں رحمتاں ہن چلے جان تو بعد او ساریاں برکتاں ساریاں خیراں ساریاں رحمتاں یا اللہ دوبارہ گھر کے اندر واپس لٹا یا اللہ چھوٹے چھوٹے بچے ہیں یا اللہ انہاں دی تربیت بھی فرما انہاں دی پرورش دا ذریعہ بھی بڑھا یا اللہ اے جلا مخدوم لوگ تیرا اور ایک بندہ جس نے سب تو پہلا اے شہر دی بنیاد رکھی یا اللہ وہ تواڈے علم اندر ہے ساڈے علم اندر نہیں اگر وہ نیک بندہ تیرے اور تیرے نبی دی ذات تے ایمان رکھن والا
یا اللہ اس نیک آدمی تو لگ کے اج تک اے شہر دے جتنے رہائشی مسلمان فوت ہو چکے ہیں یا اللہ سب دی بخش فرما یا اللہ سب نو جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما یا اللہ قیامت والے دن ہر مسلمان نو آپ صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرما یا اللہ قیامت والے دن ہر مسلمان نو آپ صلی اللہ علیہ وسلم دے حوض کوثر چوں پانی پینا نصیب فرما یا اللہ قیامت والے دن ہر مسلمان نو جنت دے اندر سونے نبی دی رفاقت نصیب فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وازواجہ واولیاء امتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.